اے مدینے دی گلی دی اندر جا رہے نے تواڈے تے میرے کریم آقا دی بارگاہ دے اندر امام الانبیاء دے اگے اگے ایک چھوٹا جہا بچہ جا رہا ہے اس بچے دے اگے امام حسین جا رہے نے تواڈے تے میرے کریم آقا نے اس بچے نو چکیا تے میرے نبی نے سینے نال لایا صحابہ عرض کر دینے مازاق دینے والے آؤ یہ ودوہا دے چہرے والے آؤ آمی مدیاں کنڈلا والے آؤ یا سیندیا سیریاں والے آؤ یہ بچے تے بڑے پہ کھیڑ دینے اس بچے نالے نہ پیار کیوں کیتا ہے تو حدیث میرے کریم آقا نے فرمایا وہ میرے غلاموں میں ایک دن ویکھے آئے جتھے میرا حسین قدم رکھدا ہے حسین دے قدمہ والی مٹی چک کے اے بچہ اپنی اکھاں نال لا لیندا ہے تے میں ان دے نال پیار کر کے اپنے غلاماں نو اے ہوئی دسنا چاہنا وا کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے عزیزان گرامی توجہ چاہنا وا امام الانبیاء دے غلاموں اے کون حسین ہے جڑا میرے نبی دیاں زلفاں نال کھیلن والا اے کون حسین ہے جڑا میرے نبی دے کندھیاں تے بہ جان والا اے کون حسین ہے وہ جندے جوڑے رب دی جنت وچوں آندے رہنے امام الانبیاء دے غلاموں ذرا توجہ چاہنا وا جس ویلے یزید دی حکومت آ گئی ہے حالات بڑے خراب ہو گئے نے آقا حسین دے دل دے اندر خیال آیا ہن نانا مصطفیٰ دا شہر مدینہ چھڑنا پوے گا آقا حسین ادھی رات دا ویلا ہے سیدہ زینب نو فرمایا اے تسی ذرا تیاری کر لو میرا دل کردا ہے آخری سلام میں اپنے نانا مصطفیٰ دی بارگاہ دے اندر کر آواں امام الانبیاء دے غلاموں اہل بیت دا درد رکھن والےو حضرت سیدہ زینب نے اپنے ویر دا پلہ پکڑیا حضرت سیدہ زینب عرض کر دیا نے وے ویرا یدی رات ویلے میں نو تنہا چھڑ کے نہ جانا میں نو بھی نانا مصطفیٰ دی بارگاہ دے اندر لے جا وے دنیا کھوک ستی ہوئی ہے یہ دونوں بہن بھائی اپنے نانا مصطفیٰ دی بارگاہ دے اندر حاضر ہو گئے نے وے فاتحہ پڑھ کے ہاتھ جوڑ امام نے عرض کی تھی تیرا پیارا حسین زی شان چلیا ویخ زینب سکینہ تے شہربانو نالے اکبر عباس جوان چلیا عزیزان گرامی توجہ کرنا آقا حسین نے اپنے نانا مصطفیٰ دی بارگاہ دی اندر آخری سلامی عقیدت پیش کیتا وے امام الانبیاء دے غلاموں امام علی مقام چل دیاں اپنی ماں دی قبر تے آ گئے نے حضرت سیدہ زینبی اپنی اماں جان دی قبر تے آ گئیاں نے وہ محب اہل بیت رکھن والے ہو اہل بیت دا غم رکھن والے ہو اہل بیت دی محبت دے اندر وہ یا سبحان والے ہو ذرا توجہ چاہنا وا حضرت امام علی مقام اپنی اماں دی قبر تے آ گئے نے وہ فاتحہ پڑھ کے وہ ماں دی قبر ہوتے شاہ حسین امام پکار دائیں میرا بولیا چلیا اے معاف کرنا اے سلام ہن آخری وار دائے ادھر سیدہ زینب اپنی اماں جان دی بارگاہ وچ عرض کر دیا نے وہ جفا مار کے ماں دی قبر ہوتے وہ بی بی زینب رون لگی اٹھو اماں کرو ودیا میں نو اے تیری تھی مدینے او جان لگی امام علی مقام دے غلاموں نبی پاک علیہ السلام دے غلاموں ادھر امام علی مقام نے اپنی ماں دی بارگاہ دے اندر وہ آخری سلامی عقیدت پیش کی تاوے وہ دونوں بہن بھائی اپنے حجرے دے اندر ہی آ گئے نے فرمایا نہیں سیدہ زینب تیاری کر
کر لو حضرت سیدہ زینب نے وہ سامان دی گٹھڑی بننی ہے امام الانبیاء دے غلاموں اس سامان دی گٹھڑی دے اندر ہیرے تے جوہرات کوئی نہیں سونا تے چاندی کوئی نہیں ایک نانے دی دستار ہے ایک علی دی تلوار ہے پھر مسلمانوں یوں بھی ویلا آیا حضرت سیدہ زینب نے وہ اونا گھرانوں تالے مارے نے جنہ گھران دے اندر جبریل آندا سی اونا گھرانوں تالے مارے نے جنہ گھران دے اندر اللہ دا قرآن نازل ہوندا سی امام الانبیاء دے غلاموں حضرت سیدہ زینب تیاری پیاں کر دیا نے امام علی مقام نے فرمایا علی اکبر بیٹا تو بھی آ جاؤ علی اصغر تو بھی آ جاؤ فرمایا یونو محمد اسی بھی آ جاؤ فرمایا ابو بکر تو بھی آ جاؤ عمر تو بھی آ جاؤ عثمان تو بھی آ جاؤ عزیزان گرامی 5 دن پاک دا کرانا امام الانبیاء دے گھر والے اللہ دا قرآن پڑھ دیا ہویا آج مدینے وچوں نکلن لگے نے وہ مدینے والیاں نو پتہ لگا آج تو عمرہ کرن واسطے جاویں آج حج کرن واسطے جاویں انہاں حاجیاں نو پوچھو وہ جدو مدینے تو جدا ہونے وہ جدو نبی دا روزہ چھوڑنے پھر دل تے کی گزر دی ہے آقا حسین مسلمانوں جس ویلے مدینہ چھڑن دا ارادہ کر لیا وے آقا حسین دی بارگاہ دے اندر وہ مدینے دے بزرگ آ جاندے نے وہ مدینے دے جوان آ جاندے نے آکے عرض کر دینے شہزادیا مدینہ چھڑ کے نہ جانا اسی تینوں ویکھ لینے تیرے نانا مصطفیٰ دی دید ہو جاندی ہے اسی تینوں ویکھ لینے تیرے نانا مصطفیٰ دی دید ہو جاندی ہے امام علی مقام نے فرمایا مدینے والیو تہاڈی محبت دا شکریہ تہاڈی خیر خواہی دا شکریہ چلدیاں مکہ المکرمہ تو ہوندیا ہویا اے 2 محرم دی تاریخ جدو امام علی مقام دا قافلہ میدان کربلا دی اندر آیا وے میدان کربلا دی اندر خیمے لگ گئے نے امام الانبیاء دے غلاموں چلدیاں 7 محرم دا دن آ گیا انہاں ظالماں نے پانی بند کر دیتا ہے تے شاہ صاحب فرماندے نے وہ 3 دن دے طرح آئے سید ہویاں سب دیاں خوشک زباناں پھر بھی ود جانا دیتیاں انہاں غازی شیر جوانا عزیزہ نے گرامی 7 محرم نو پانی بند ہویا آج جانور پانی پی رہے نے آج پانی نصیب نہیں ہے تے نکی جی سیدہ سکینہ نو نہیں ہے آج اگر پانی نصیب نہیں ہے وہ نکے جے علی اصغر نو نہیں ہے انہاں ظالمہ نے پانی بند کر دیتا آقا حسین نے نماز بھی پڑھی ہے اللہ دا قرآن بھی پڑھیا ہے وہ گرم رہے دنال تیمم فرما کے آج میدان کربلا دے اندر اذانہ بھی ہو رہی نے وہ جماعتہ بھی ہو رہی نے وہ جلدیاں عاشورہ دی رات آ گئی آج جڑی رات گزر گئی ہے امام علی مقام نے اپنے رفقان بلایا امام علی مقام نے فرمایا وہ مدینے تو مکے میرے نال آن والے ہو وہ مکے تو کربلا میرے نال آن والے ہو تو سا حسین دی غلامی دا حق ادا کر دیتا ہے میں حسین تواڈے تے راضی ہو گیا ماں فرمایا رات دی طریقی دی اندر سواریاں پکڑو اے واپس مدینے ٹر جاؤ امام علی مقام دی بارگاہ دی اندر امام علی مقام دے غلام عرض کر دینے آقا حسین سانو اپنے قدمہ تو دور نہ کرنا امام الانبیاء دے غلاموں توجہ چاہنا ماں حضرت امام علی مقام نے عاشورہ دی رات اللہ دے ذکر دے اندر گزاری ہے قرآن پاک دی تلاوت کر دیا ہویا گزاری وہ 10 محرم دا دن آ گیا آج دا دن آ گیا اپنی آنکھانوں غسل دے لو وہ 10 محرم دا دن آیا وہ قربانیاں دا سلسلہ شروع ہو گیا امام الانبیاء دے غلاموں کدی حضرت علی اکبر قربان ہو رہا وہ کدی ننا شہزادہ علی اصغر قربان ہو رہا وہ کدی اونو محمد قربان ہو رہے ہیں کدی جناب حر قربان ہو رہے ہیں کدی حضرت عباس دے بازو قلم ہو رہے ہیں امام الانبیاء دے غلاموں وہ جس ویلے سارے شہزادے قربان ہو گئے نے آخر تے میرے امام دی واری آئی میرے امام نے خیمے والیانو الوداع یا کیا الوداع خیمے والیو الوداع
میرے امام علی مقام ٹردیاں جس ویلے اپنی سواری دے قریب آئے نے حضرت امام علی مقام دی اکھاں وچوں آنسو آ گئے حضرت سیدہ زینب عرض کر دیا نے اوے شہزادیا تیری اکھاں وچوں آنسو کیوں آ گئے نے حضرت امام علی مقام نے فرمایا نی سیدہ زینب نی بے میری پیاری بہن آج حسین ایک ویلا یاد آیا ہے جنہیں میں نے روا دیتا ہے جنہیں میں نے تڑپا دیتا ہے حضرت سیدہ زینب عرض کر دیا نے کوئی شہزادیہ 10 کیلا ویلا یاد آیا ہے حضرت امام علی مقام فرما دینے کوئی جدو میراج نبی نو ہویا تے جبرائیل براق لے آیا جدو علی وال خیبر چلے تے جدو علی وال خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا واقعہ پکڑن والا آج کوئی نہیں آج کوئی نہیں رہ گیا واقعہ پکڑن والا تے جدوں وار حسین دایا اے پکڑ نکیل بی بی کہندی لیوے چڑے امبڑی دیا جایا حضرت امام علی مقام اپنی سواری تے سوار ہوئے نے اپنی سواری تے سوار ہوئے نے امام علی مقام نے اڈی ماری ہے وہ سواری ٹرندہ نام ہی نہیں لیندی مسلمانوں امام علی مقام نے فرمایا میں نو پتا ہے اے سبودیاں لاشاں چوک چوک کے تو تھک گیا ہے امام علی مقام نے فرمایا ایک باری حسین و کربلا وچ لے جا ان میرا تیرے نال وعدہ ہے میرے تو بعد کوئی نہیں آوے گا میرے تو بعد کوئی نہیں آوے گا وہ سواری بار بار خیمے وال ویکھ دی ہے وہ بار بار وہ حضرت سیدہ سکینہ دے خیمے وال ویکھ دی ہے امام علی مقام نے سیدہ سکینہ دے خیمے وال ویکھیا ہے وہ نکی جی سیدہ سکینہ ہاتھ بنے کے کھلوتیاں نے تے رو کے کہندیاں نے نینا جاویں میرا ویر علی اکبر گیا یا جے نہیں آیا علی اصغر گیا یا جے نہیں آیا انہوں محمد گئے نے اجے نہیں آئے نی سواری نہ جاویں نی میں تے اجے رج کے بابا ویکھیا ہی نہیں نی نہ جاویں میں تے اجے رج کے بابا ویکھیا ہی نہیں امام علی مقام دے غلاموں انہاں دھیاں نو اپنے باپ نال بڑے پیار ہوندے نے اوے دھیاں تے باپ دا مان ہوندیاں نے اوے مسلمانوں اج بھی ادھی رات ویلے اوے جدوں باپ کم تو آندا ہے اوے پتر سو جاندے نے ادھی رات ویلے جدوں باپ آندا ہے اے دھیاں اٹھ کے دروازہ کھول دیاں نے اپنے باپ دے سینے نال لگ دیاں نے اپنے ابا جان نو روٹی پیش کر دیاں نے اوے مسلمانوں آج بھی ویر اوے بہن نو چڑک مارے او بڑھا بابا کہندا ہے خبردار اوے میری دھی نو کچھ نہ آکھی اوے تیرا کچھ نہیں کھاندی اجے اندا باپ زندہ ہے اوے دیاں نہیں مانیاں اے پرجائیاں کولو ڈردیاں اے ویرا کولو بھی کچھ نہیں منگدیاں انہاں دیاں نو پتہ ہی ہوندا ہے میرا ویر انکار کر سکدا ہے پر باپ کدی بھی دھی نو انکار نہیں کر سکدا اے ندیاں دا باپ نال پیار ہی کچھ وکھرا ہے اوے باپ فون کرے ندی اج میں تینوں ملن آنا ہے اوے دیاں سارا دن اپنے بابل دیاں راواں ویکھدیاں نے تیار وے کھڑی فرما دے نے دیاں لئی پردیس ہوئے باپ تے پتران لئی جاگیراں اوے چپ رہنا کچھ نہ کہنا اے دیاں دیاں تقدیراں امام الانبیاء دے غلاموں حضرت سیدہ سکینہ نے اپنے بابل
بابل دے گل وچ باواں پا لیاں نے حضرت امام علی مقام فرما دینے نی سکینہ انج نہیں کریندہ رو کے عرض کر دیا نے بے بابلا پردیساں وچ لیا کے تیاں نال بھی انج نہیں کریندہ سیدہ سکینہ عرض کر دیا نے بابا میں بابا کنو آکھاں گی میں مدینہ کندے نال جاواں گی میں کندے نال سواں گی حضرت امام علی مقام نے فرمایا نی سکینہ اپنی امی نال سو جاویں عرض کی دی بے بابا امی نال تے علی اصغر سوندا ہے امام علی مقام نے فرمایا نی سکینہ یہ تے مدینے دیاں گلاں نے ہن کربلا وچ قانون بدل گئے نے امام علی مقام نے فرمایا نی سیدہ سکینہ نی میں تیرے واسطے پانی لے کے آنا وا حضرت سیدہ سکینہ اپنے بابل دے سینے نال لگ گئیاں نے تے رو کے کہندیاں نے بے بابلا میں پانی باج رہ سکنی میں اپنے بابا باج نہیں رہ سکتی امام الانبیاء دے غلاموں وہ سید نے اپنی دینوں دلاسا دیتا ہے اپنی سواری تے سوار ہوئے نے امام علی مقام میدان کربلا ول جا رہے نے اے ہوئی دیہاڑا سی اے ہوئی ویلا سی امام الانبیاء دے غلاموں اے کون جا رہا وے اے نبی دی تصویر جا رہا وے اے کون جا رہا وے حضرت مولا علی دی اکھاں دا نور جا رہا وے امام الانبیاء دے دل دا سرور جا رہا وے اے کون جا رہا وے جن دے واسطے نبی سجدہ لمبا کردا ہے اے کون جا رہا وے او جن دے جوڑے رب دی جنت وچوں آوندے نے اے کون جا رہا وے او جن دا نام حسین رب رکھن والا ہے اے میدان کربلا دے اندر میرے امام علی مقام نے انہاں کوفیاں نو فرمایا اوے کوفیو مینوں پہچانو بس بھی گل ختم اوے کوفیو مینوں پہچانو میں کون ہاں میں نواز رسول ہاں میں جگر گوش ہے بطولا میں نبی دیا زلفاں نال کھیلن والا مگر دنیا دے کتیاں تے قدوں اثر ہوندا ہے آخرکار مسلمانوں حضرت امام علی مقام اوے ذوالفقار حیدری جدر بھی لے کے جا رہے نے انہاں کوفیاں دی لاشاں اوے خزاں دے پتیاں دی طرح بکھریاں ہویاں ہر پاسے نظر آ رہیاں نے اوے ایک کلا شیر علی دا آتے دشمن سجے اوے کھبے میرے امام علی مقام مسلمانوں انہاں کوفیاں نو واسطے جہنم فرما رہے نے آخرکار مسلمانوں ایک ظالم نے تیر ماریا شہزادہ حسین چکرا کے اپنی سواری تو تھلے آ گیا وے مسلمانوں میدان کربلا دے اندر امام علی مقام شہید ہو گئے میدان کربلا دے اندر اے ہوئی ویلا سی 10 محرم دی تاریخ جدو امام علی مقام نے جامع شہادت نوش فرمایا انا للہ و انا الیہ راجعون عزیزان گرامی امام علی مقام امام حسین دی زندگی دا نچوڑے نکلیا امام علی مقام نے آخری سجدہ میدان کربلا دے اندر کیتا اور اپنے غلاموں نے میسج اور پیغام دیتا کہ او میرے نانا مصطفیٰ دے غلاموں جان بھی جاندی ہے تے جائے مگر نماز دا سجدہ نہ جائے امام علی مقام دا اے پیغام ہے جان جاندی ہے تے جائے مگر نماز دا سجدہ نہ جائے گھر لٹا کے پڑھو اگر پانی نہیں ہے تیمم کر لو اگر مصلی نہیں ہے ریت تے پڑھ لو امام علی مقام نے اے دسیا ہے کہ جان بھی جاندی ہے تے جائے مگر نماز دا سجدہ نہ جائے سچا حسینی ہووے سچا محب اہل بیت ہووے جڑا مسجد دے نال پیار کرے جڑا اللہ دے گھر دے نال تے نماز دے نال پیار کرے عزیزان گرامی سال بعد اسی محفلاں سجا لینے ہاں پر آ رب دا گھر جس ویلے نماز دا ویلا ہوندا ہے چند نمازی ہوندے نے خدارا اے گھر اینا ٹائلاں دے نال آباد نہیں ہے اے تے سونا بھی لا دیو لیکن اے گھر ہے اینا نمازیاں نال آباد اینا قرآن پڑھنے والے بچیاں دے نال آباد اے تھے آ کے نماز پڑھیا کرو اللہ دا ذکر کریا کرو قرآن پڑھیا کرو اپنی امام صاحب دے نال محبت اور کمیٹی والیاں دے شانہ بشانہ چلیا کرو
بڑا لطف آیا، بہت کیف تے سرور، تہاڈی محبت ویکھ کے، تہاڈا پیار ویکھ کے، فقیرانہ آئے صدا کر چلے، میاں خوش رہو، ہم دعا کر چلے، یار زندہ صحبت باقی، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سلام کے لیے کھڑے ہو جائیں۔